اللہ اکبر. عیسائیوں کا ایک بہت بڑا نام سی، بڑا کمانڈر سی انہوں کا، نام سی وہ جبلہ بن اہم. کی نام سی؟ جبلہ بن اہم. یہ 1,60,000 فوج لے کے آ گیا. نہیں بولو تو صحیح، عیسائی 1,60,000 فوج لے کے آ گیا. پھر بولو کتنی؟ 1,60,000. حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ امین الامت، آپ نے اپنے نال جڑی فوج کھڑی نا وہ تعداد سی صرف 30,000. دوجے پاسے کتنی؟ بولو تو صحیح، 1,60,000. حضرت سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ آپ فوج لے کے ٹردے جانا نے ایک مقام تے جا کے نا اپنے پڑاؤ کیتا، ٹھہر گئے. حضرت سیدنا ابو عبیدہ بن جراح جب رکے نا، مسلمانہ کیا جناب اتنے کیوں ٹھہرے ہو؟ آپ نے فرمایا پڑاؤ کیتا ذرا ویکھیے اگلیاں دا کی حال ہے، کی کردے نے ساڈے نال. جی ٹھیک ہے. کچھ ٹائم اتھے گزارنے تو بعد حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ آپ فرمان لگے جناب اگر تسی منو اجازت دیو تو منو پتہ لگے کہ نصرین دا جڑا حاکم ہے نا، کہ نصرین دا حاکم او آ رہا ہے جبلہ بن اہم نو ملن واسطے، تے او ہرکل روم جڑا روم دا کیسر ہے نا، روم دا بادشاہ، او دا بڑا او خاص بندہ ہے، اگر اسی او نو گرفتار کر لیے تے اسی بڑا کچھ منوا سکنے ہیں. کہ جناب تسی منو اجازت دیو میں کچھ بندے لے کے جاواں. انہیں کہا جی کنے کو بندے لے کے جانے، انہوں نے فوج بیک لو کنی ہے. کہنے لگے جناب تسی اس گل نو چھڈو، فوج کنی ہے، مینوں اجازت دیو. ابو عبیدہ بن جراح کہنے لگے جناب 1,60,000 فوج ہے انہوں نے، تو تسی آندے پہ ہو بھائی انہوں نے ول مینوں اجازت دیو. 10,000 15,000 5,000 7,000 کنی فوج لے کے جانی جے، تو کرنی کی جے فوج، تو کدے واسطے جانا جے؟ حضرت خالد بن ولید کہنے لگے میرے دل دی تمنا جدو جبلہ بن اہم دے کول آوے نا کنیسرین دا حاکم، تو میرا دل ہے کہ میں جا کے کنیسرین دے حاکم نو گرفتار کر لاں. حضرت ابو عبیدہ بن جراح ہس پئے، کہنے لگے یار خالد کیویں دیاں بچیاں والیاں گلاں کرن ڈیا، کوئی اینے عیسائی فوجی تے تو جا کے انہاں دے وچوں انہاں دے حاکم نو کیویں گرفتار کرے گا؟ خالد بن ولید انج ویکھ کے نا نظر آسمان وال کر کے آندے نے اللہ تے تے توکل ہے نا ساڈا، ساڈا توکل اللہ تے وے. اچھا کنے بندے کھڑنے نی ہن توجہ نہ سنیا جے، تاریخ دا بڑا کمال باب ہے، علامہ واقدی رحمت اللہ علیہ فتوح و شام وچ کمال کر دیتی. سیدنا خالد بن ولید کہن لگے جناب مینوں چوکھی فوج نہیں چاہیے، کنی فوج چاہیے ہے جناب؟ صرف 10 بندے. ہائے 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 کنے بندے؟ اب میں گزارش کراں گا جڑے بچیاں نو کارٹون وغیرہ یہ وہ لا کے دیندے نا کدی کدی، او کوئی سیڑھیاں تے کارٹون یا کوئی ڈائجسٹ ناول وغیرہ، کدی کوئی انج دے وی بچیاں نو شیما وکھایا کرو، اے چیزاں بچیاں نو سنایا کرو. اب مسٹر بین ویکھ ویکھ کے کئی ساڈے بال وی بین ہی بنے پین، بچیاں نو سنانیاں نے تے مصطفیٰ دے غلاماں دیاں سٹوریاں سنا، انہاں دل انہاں دے دل بہادراں دی طرح ہون. فرمایا جی مینوں 10 بندے دے دیو. ٹھیک ہے جناب، دسو کیڑے کیڑے بندے چاہیے جے؟ خالد بن ولید نے انج نظر اٹھائی، آپ کہنے لگے جناب 30,000 مصطفیٰ دے غلام کھلوتے نے، 30,000 دے وچوں میں صرف 10 بندے کھڑاں گا، جناب دسو کیڑے کیڑے؟ فرمایا اپنی مرضی دے چکنے نے، اپنی مرضی دے بندے لے کے جاواں گا. جناب دسو کیڑے کیڑے بندے کھڑنے جے؟ ہن سنو، اج تو 2 جمعے بعد، ایک جمعہ ہن اگلا ہونا ہے، اس تو اگلے جمعے جس ہستی دا ذکر کرنا ہے، سیدنا زبیر بن عوام
خالد بن ولید نے فرمایا مینو زبیر بن عوام دے دیو، اینو کیوں کھڑنا ہے؟ فرمایا اس واسطے کیونکہ اے شیراں دا پتر ہے، اے زبیر بن عوام حضور دی سکی پھپھی دا پتر ہے، میں اینوں نال لے کے جاواں گا۔ کہ جناب دوجا بندہ فرمایا نبی پاک دے چچے حضرت عباس دا پتر جناب فضل بن عباس لے جانا چاہنا۔ جناب تیجا بندہ فرمایا میں مصطفیٰ کریم دا یار سیدنا ابو بکر صدیق دا پتر جناب عبد الرحمن بن ابو بکر لے کے جانا چاہنا۔ سیدنا فاروق آدم دا پتر عبداللہ ابن عمر لے کے جانا چاہنا۔ دسنا چاہنا وا کہ امیر المومنین دے پتر گھر وچ نہیں بیٹھے رہے، جتھے جنگ وچ سب تو اوکھا مسئلہ ہوندا سی امیر المومنین دے پتر چھال مار کے میدان وچ آ جاندے رہے۔ یہ دس بندے دے دیو، لو جی یہ دس صحابہ نو لے کے خالد بن ولید چلے گئے۔ بڑا تفصیلی واقعہ کئیاں ورقیاں دے اتے امام واقدی نے اس نو لکھیا، لیکن میں اختصارن دو چار جملیاں کر مکا دینا اس نو۔ خیر پہنچ گئے انہاں دیاں صفاں دے وچ جا کے نہ چھپ گئے تے کہن لگے بس صفاں انج بنیاں نے تے تساں زیادہ دور دور نہیں جانا، ہاتھ دس صفاں انہاں دیاں بن گئیاں۔ تے فرمایا ہر صف دے وچ بالکل آمنے سامنے رہنا تسی، تے چلدیاں چلدیاں کیونکہ وہ جڑا کنیسرین دا حاکم سی نا انہوں سارے سلامی پیش کرنے واسطے آ رہے سن، تے کلا جاندے سن صفاں دی صفاں سلامی دیندا دیندا نا کہ کولوں دی گزر جاندے سن۔ وہ کنیسرین دا حاکم جڑا سی نا وہ تخت اتے تھلے اتر کے نا تھلے کھلوتا سی، انج سلامی قبول کر رہا سی انہوں نے۔ یہ جدو دس مصطفیٰ دے غلام پہنچے نا قریب، ویسے کڈا جگرا ہے بھائی آبد ہے نا مصطفیٰ دے غلام، چار چفیرے ننگیاں تلواراں تیر نیزے تے بھالے تے دس لکھ سٹھ ہزار کتھے تے کتھے صرف دس مصطفیٰ دے غلام ہو یارا، دس سرکار دے غلام۔ جس ٹائم کٹھے پہنچے نا تے حضرت خالد بن ولید نے انج اشارہ کیتا آ جاؤ بھائی، ہائے ہائے کیا صدقے جاواں مصطفیٰ دے صحابی دے انداز تو بھی۔ جدو خالد بن ولید نے انج اشارہ کیتا آ جاؤ، سارے صحابہ دوڑے، دوڑ کے جدو کنیسرین دے حاکم دے کول آئے سیدنا خالد بن ولید نے قریب جا کے اللہ اکبر دا نعرہ مار کے ایتھوں گردن تو پھڑ کے ایک ہاتھ نال چک دیتا ہے، ایک ہاتھ دے نال جدو خالد بن ولید نے چکیا تے تکبیر دا نعرہ ماریا جبلہ بن اہم دے پیراں تھلو زمین نکل گئی۔ آندا اے کی ہویا ہے؟ تے جبلہ بن اہم بول کے آکھن لگا او دسو تسی کون ہو؟ حضرت خالد بن ولید نے فرمایا سن اسی مصطفیٰ دے شیر آ گئے، اسی مصطفیٰ دے شیر آئے ہاں، حضور دے غلام آئے ہاں، کی لین واسطے آئے ہو؟ کہ نال اے دسو تسی مصطفیٰ دے صحابی ہو یا تابعین وچوں ہو؟ حضرت خالد بن ولید نے فرمایا اسی تابعی نہیں ہاں بلکہ مصطفیٰ دے صحابی ہاں، کہ دس کیڑے کیڑے قبیلیاں وچوں ہو؟ خالد بن ولید نے فرمایا سن لے اسی عرب دے بہترین قبیلیاں وچوں تے مصطفیٰ سارے صحابہ وہ دسو چاندے کی ہو؟ خالد بن ولید نے فرمایا وہ تینوں دسنا جانا وا یہ لکھاں فوجاں نال جنگاں نہیں جتیاں جاندیاں، یہ جنگاں جدوں بھی جتیاں جاندیاں نے ہمیشہ جذبہ ایمان نال جتیاں جاندیاں، جذبہ ایمانی نال جنگ جتی جاندی۔ کیسا سما ہوئے گا جدو خالد بن ولید نے اتھوں چکیا ہونا انج، ہائے ہائے انج چکیا انہوں انج چک کے نا خالد بن ولید نے انج ذرا چکر جدو لایا نا فرمایا کر ہاں ذرا ہوا دی سیر، ہائے ہائے جبلہ بن اہم چیخیا جو چاندے اسی دین واسطے تیار ہیں انہوں چھڈو۔ آپ نے فرمایا انہوں چھڈن واسطے تے نہیں آیا، چھڈن واسطے آئے ہیں؟ پھر خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ لے کے نا انہوں اتارے تھلے تے تلوار رکھی ہوئی گردن تے تے نال دے جڑے آپ دے نو سن نہ صحابی، فرمایا سارے میرے آلے دوالے ہو جو، میرے آلے دوالے وچ کنیسرین دا حاکم نال خالد بن ولید انج رکھی گردن تے تلوار تے نو صحابی سارے آلے دوالے تے کسے دے کول تیر کمان بھالا نہیں، سارے ہاتھ صرف تلواراں پھڑیاں ہوئی ہیں۔
اور علامہ واقدی لکھ دینے کہنے لے جدو تو نکلنے لگے سانا تو خالد بن ولید نے فرمایا سی او یا نال تیر شیر نہ لے آجے ایمیں پار چکنا جے صرف ایک کو ایک تلوار ہی بڑی ہے سانو بس ایک کو ایک تلوار بڑی ہے لو جی ٹھیک لیکن او لسکر تو سائٹ تے چلے گئے جبلہ بن اہم ترلے کرے بھئی اے خاص بندہ ہے تو تو اینو نہ مار جو چان ہے اینو چھڑ دے خالد بن ولید فرمان لگے بھئی اونی کوئی طریقہ ہے کی ساڑھے نا جنگ کرو تو چھڑا لو جنگ کرو تو اپنا بندہ چھڑا لو تو جے تسی نہ چھڑا سکو تو پھر تیسی اینو لمحہ پانا ہی پانا ہے انہاں کہا جی آجو ٹھیک ہے لو جی انہاں نے ایک بڑا سورما کڑیا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے غلام والوں ویکھا فرمایا اینو پھڑنا تو تے میں ذرا نکلنا اینو میں سیدھیاں کرنا عبد الرحمن بن ابو بکر چھال مار کے نا نا خالد تسی نہیں میں جانا تے حضرت خالد بن ولید نے فرمایا نا نا تو امیر المومنین دا پتر ہے تو ٹھہر میں جانا کہنے لگے جناب امیر المومنین دا پتر ہاں تاں ہی تے آکھن ڈیا نا ایک کام میرا ہے سب تو پہلا حق میرا میں جانا حضرت عبد الرحمن بن ابو بکر گئے جا کے جنگ کی تھی لڑائی کر دیا حضرت عبد الرحمن بن ابو بکر دینا اے پنڈلی تے لگی تلوار آپ زخمی ہو گئے زمین تے تشریف لے آئے تو خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو ویکھیا نا کہ عبد الرحمن بن ابو بکر زخمی ہو گئے تو خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ویکھ کے کہنے لگے ساڈے امیر المومنین دے پتر نو کیتا جے زخمی لو ہن اسی چھڈنا تہاڈا وی نہیں تلوار پھڑ کے انج لا کے تون سٹ کے فرمایا آلو لے جاؤ اپنا بندہ جس ٹائم کنیسرین دا حاکم سر لا کے سٹیا نا جبلا بن اہم دیا چیخاں نکل گئیاں چیخیا آندا اوئے دس بندیاں نے سانو وقت پا دیتا پھڑ لو انہاں نو لو جی ہن لکھاں فوجی آلے دوالے تو مصطفیٰ دے دس غلام ہائے گل مکا لگا توجہ دے نال ذرا سماعت کرنی ادھر جناب خالد بن ولید رضی اللہ تعالی عنہ لکھاں کافراں دے مجمع دے وچ گھرے ہوئے نے صرف دس مصطفیٰ دے غلام نے چار چپیرے لکھاں عیسائی تلواراں تیر تنے دے لے کے کھلوتے نے رستے دے اندر حضرت ابو عبیدہ بن جراح جس مقام تے لیٹے ہوئے سن ابو عبیدہ بن جراح دی اکھ بند ہوئی ہے ادھر اکھ لگی ہے قسمت جاگ اٹھی ہے تے خالد حضرت ابو عبیدہ بن جراح نو ہم میرے آقا دی زیارت نصیب ہوئی فرمایا ابو عبیدہ بن جراح تو ایتھے مزے نال ستا پیا ہے کافراں دے نرگے دے وچ خالد آ گیا ہے جلدی کر جا کے اودی مدد کر تو اونوں مل لوے گا پہنچ جائے گا اٹھ جلدی کر جا کے خالد ابن ولید دی مدد کر حضرت ابو عبیدہ بن جراح ایک دم اٹھے نے اٹھ دیا سارا اپنے وعدہ بلند فرمایا النفیر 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 ایدہ مانا کی ہے او مسلمانو جلدی کرو حضرت خالد دی مدد واسطے پہنچو خالد بن ولید نرگے وچ آ گئے نے جدو مسلمان سنے جلدی دے نال اپنی سواریاں تے سامان سٹیا مسلمان سواریاں دوڑاندے جانے نے مسلمان سواریاں دوڑان دے جاندے نے ابو عبیدہ بن جراح بھی اپنی سواری تے بیٹھے آ سن جذبہ ایمانی کی ہے تے مسلمانی کی ہے تے مسلماناں دے غلاماں دا حضور دے غلاماں دا انداز کیسا ہے خالد بن ولید اوتھے دشمناں دے نرگے دے وچ نے تے جنگ پہ کر دے نے ادھر ابو عبیدہ بن جراح مسلماناں دا لشکر لے کے دوڑ دے جانے نے اچانک ابو عبیدہ بن جراح کہندے نے آندے نے میں ویکھدا کی ایک سوار ہے سواری تے بیٹھا ہویا ہے تے سواری دوڑاندا جاندا ہے ہر من نے میں بڑی کوشش کیتی کہ سوار تو اگے لنگا پر او سوار ہوا نال گلاں کردا جاندا ہے ساڈیاں سواریاں نو نیڑے ہی نہیں آن دیندا حضرت ابو عبیدہ بن جراح نے اپنے نوکراں نو فرمایا اوے پتا کرو اے سوار کون ہے ساڈیاں تے سواریاں بھی نیڑے نہیں لگن دیندا سوار پیچھے دوڑے پر تھک گئے مگر او سوار کا
قابو نہیں آ رہا. ابو عبیدہ بن جراح کہندے نے میں دل وچ سوچیا یقیناً کوئی فرشتہ ہی آیا ہونا ہے. ہرمند نے میں سواری نو تیز دوڑایا تے میں ویکھیا میں سوار دے نیڑے نہیں پہنچ سکدا. ہرمند نے میں آواز دے کے آکھیا او سوارا تینوں اللہ رسول دا واسطے ادھر رک تے سہی اپنا تعارف تے کرا تو کون ہے. کہندے نے جدو میں اللہ رسول دا واسطہ دتا ہے اس سوار نے اپنی سواری نو روکیا. ہرمند نے جدو سوار نے سواری نو روکیا میں قریب جا کے پوچھیا من انتا کون ہے تو. اس نے پکار کی آکھیا اے مسلمانہ دے امیر ابو عبیدہ بن جراح جناب میں بندہ نہیں ہاں بلکہ میں خالد بن ولید دی بیوی ام تمیم جا رہی ہاں. خالد بن ولید دی بیوی ہاں میں کیا تو اگے اگے کیوں جاندی پئی ہے تے ام تمیم کہن لگی ہاں جناب تدو تساں آکھیا مسلمانہ نو مدد واسطے پہنچو. خالد دشمنہ دے نرگے وچ آ گئے تے میں اپنے دل وچ آکھیا اے میرے شوہر نو کسے دی کوئی پرواہ نہیں کوئی او دا وال وی ڈنگا نہیں کر سکدا. حضرت ابو عبیدہ بن جراح کہندے نے ام تمیم ایڈے جذبے نال کیویں کہہ سکنی ہے. حضرت ام تمیم کہن لگی ہاں وجہ اے وے خالد بن ولید دے کول ایک ٹوپی ہے ٹوپی ہوے جیہدے وچ مصطفیٰ دے وال نے. حضرت خالد جدوں بھی او ٹوپی سر تے رکھ کے جنگ کردے نے اللہ انہاں نوں فتح عطا کر چھڑدا. انہاں دے کولو ٹوپی موجود ہے جہدے وچ مصطفیٰ کریم دے موئے مبارک نے. تے میں اپنے دل وچ آکھیا خالد نوں کوئی ڈر والی گل نہیں اونوں کوئی نہیں ہرا سکدا اونوں کوئی نہیں مار سکدا. تے جدوں میں اٹھی نا تے اٹھ کے میں اس جگہ تے ویکھیا جتھے خالد بن ولید دا بستر لگا سی تے میں ویکھیا تے خالد بن ولید دی ٹوپی اوتھے پئی سی. مینو سمجھ آ گئی میں کہ ہاں واقعی ہوں واقعی ٹھیک کیا ہے کہ خالد بن ولید واقعی کافران دے نرگے میں آ گئے نے کیونکہ انہوں دی ٹوپی اتھے رہ گئی. تو جناب میں ٹوپی لے کے جا رہی ہوں خالد بن ولید تک انہوں نے پہنچاؤ واسطے. علامہ واقدی نے جڑے جملے لکھے نا خدا دی قسم کمال کر دیتی. علامہ واقدی نے فتوح و شام کدی پڑھنا کتاب لے کے تقریباً اتنی موٹی کتاب ہے کدی پڑھنا بچوں بھی پڑھانا دیکھنا مصطفیٰ دے غلامہ دے کیسے کارنامے لکھے نے علامہ واقدی نے. ام تمیم کہنی نے پھر چہرے تے نقاب کر کے ام تمیم نے سواری نو دوڑایا ہے. سواری دوڑا دیاں جدوں لشکر انہاں دے قریب پہنچیا ام تمیم کہنی نے اساں جدوں مندر ویکھیا گرد و غبار اڑدی پئی ہے شور اتنا ہے کہ مسلماناں دی سانوں آواز ہی کوئی نہیں آ رہی. جتھے لکھاں عیسائی ہون تے تین خداواں دا نام لین والے اوتھے دس مسلماناں دی آواز کیویں نکلدی ہوئے گی. ام تمیم کہندیاں نے میں لشکر دے وچ داخل ہو گئی ہاتھ وچ تلوار. آئے ہائے ہائے کیسا جذبہ ہے ام تمیم دا. خالد بن ولید دی بیوی ہاتھ وچ تلوار ہے جدھر بھی خالد بن ولید دی بیوی دوڑ دیاں جاندیاں نے جیڑا کافر اگے آندا ہے گاجر مولی دی طرح کٹ دیاں سٹ دیاں جانیاں نے چل دیاں اچانک ام تمیم دی نظر خالد بن ولید دے چہرے تے پی گئی. خالد بن ولید نو ویکھ کے ام تمیم نے پکار کے جدو تکبیر دا نعرہ ماریا خالد بن ولید کہندے نے میں آکھیا پتہ نہیں ایڈا عجیب اے اتنی جنگ عظیم ہو رہی ہے کیڑا مسافر ہے کیڑا مجاہد ہے جڑا میرے تک آ گیا. ہرمند نے میں اپنی سواری نو ٹور دیا اس مسافر دے قریب کھڑیا ہے تے میں آکھیا بھائی کون ہے تو. انہیں نعرہ مار کے آکھیا اے ابا سلمان جناب میں کوئی مجاہد نہیں تہاڈی بیوی ام تمیم آئی ہاں. کہندے نے حیران ہو کے میں آکھیا ام تمیم اس اگلی سب وچ کیویں آئی ہے. ام تمیم کہندی نے حضور اے تسی ٹوپی گھر بھل گئے سو اے ٹوپی لے لو. علامہ باقدی کہندے نے خالد بن ولید نے جدوں ٹوپی پھڑ کے سر تے رکھی ہے بس ٹوپی سر تے رکھن دی دیر ہوئی ہے ٹوپی وچوں جیاں نور دیاں لاٹاں نکلیاں نے انج لگدا سی جویں بجلی چمکی ہے ٹوپی سر تے رکھن دی دیر ہوئی ہے. کافر جنگ چھڈ کے نس دے جا رہے نے مسلمان ٹوپی سر تے رکھنے دی دیر ہوئی کافر میدان جنگ چھڑ کے نستے جا رہے ہیں. خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ اللہ تعالیٰ نے اے مارکہ بھی فتح کروایا
تو خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ نے تقریباً 100 جنگاں لڑیاں، 100 جنگاں۔ آپ جدو آخری ویلا آیا نا، آپ دا آخری ویلا بسترے مرگ تے لیٹے تو فرمان لگے اپنی زندگی 100 جنگاں لڑیاں، 100 جنگاں تے میرے جسم دا کوئی ایسا حصہ نہیں جتھے زخم نہ آیا ہو۔ فرمایا ہر میدان وچ ہر جنگ وچ میں لبدا رہا مینوں موت لبے پر موت نہیں مینوں آئی۔ تے ویکھ لو ہن میں بسترے مرگ تے لیٹے ہاں، تے آپ نے جڑا تاریخی جملہ بولیا فرمایا موت جنگ وچ نہیں آندی، اودوں ہی آندی جدوں دا حکم ہو جاندا۔ تو خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دا 28 ایک روایت پیش نظر 21 ہجری دے اندر حمص دے مقام ملک شام دے اندر آپ دا وصال ہویا۔ اج بھی آپ دا مزار پرانوار ملک شام دے اندر موجود ہے، دنیا جا کے زیارت کر دی۔ اللہ تانوں بھی زیارت کرائے تو مینوں بھی زیارت کرائے۔ اللہ میری تہاڈی حاضری قبول و منظور فرمائے۔ وما علیہ